اس واسطے ساڑھے کسے علامہ اقبال بھی گیا تے کہندا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ اقبال یورپ دی ایک چیز دی بھی آ کے تعریف نہیں کی تھی، ہاں بالکل وہ پڑھ کے آیا اتھو۔ آج جناب جیڑا جاندہ اتھے رنگ جرنگ واپس آندہ میں بتیاں ویکھیاں، میں کہا اقبال تو بتیاں نہیں ویکھیاں، تو نہ دی ترقی نہیں ویکھی؟ اقبال کہندا جلنا ہویا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف، زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی، لندن میں بھی نہ چھوٹے مجھ سے آداب ساکز، فریاد سے افرنگو دل آویزی افرنگ، فریاد سے شیرینی و پرویزی افرنگ، عالم ہما ویرانہ از چنگیزی افرنگ، معمار حرم باز بتا ویر جہاں خیر، از خواب گراں خواب گراں خواب گراں خواب گراں، بیا اقبال جامع از خمستانی خودی در کش۔ اقبال تیتھے حالانکہ اتھے انہوں ہویا کچھ نہیں، تے واپس آکے کہنے لگا میں منحوسہ وچ رہے تھے ہاں میں، پھر اپنے آپ نو کہنا بیا اقبال جامع از خمستانی خودی در کش، کہ تو از میں خانہ مغرب سے خود پہ گانا نہیں آئی۔ حالانکہ انہوں ہویا ہی اتھے کچھ نہیں، واپس آکے کہنا ادھرا ادھرا جلیا تو یورپ میں جتنی دیر رہا حضور دی محبت دے ہور جان بھی اے اقبال جڑا میں پڑھ رہا کیوں جی؟ میں آکھا تو پڑھن نہیں گیا؟ کہنے لگا کیا؟ میں آکھا پھر کی کھٹے ہی اتھو؟ کہنے لگا مدت مہوے تگو دو بودام، رازدانے دانش نو بودام، باغبانا امتحانم کردان اور محرم ای گلستانم کردان، گلستان لال ازار عبرت جو گلے کاغذ سرابے نکھاتے، تازے بندے ای گلستان رستان، آشیاں اور شاخ توبہ بستان۔ اقبال کہنے لگا جناب میں اتھے پڑھیا، میں بھی بڑا سر کھپایا، میں کہا پھر؟ کہنے لگا اتھو دے پروفیسرہ میرے کو امتحان لیا، میں کہا پھر؟ کہنے انہیں میں نے سند جاری کی تھی، میں کہا پھر؟ کہنے لگا میں پورا یورپ پھریا، میں نے ایک بھی بندے دا پتر اتھے کوئی نہیں ملتا۔ میں کہا پھر کی تھی واپس آگے گڑی شاہ روڈ تے ستا رہا ہوں۔ میں اقبال کو پوچھا اقبال نال محبت جے؟ میں کہا آگے واپس سو گیا چادر تان کے، کہنے لگا نہیں سو کتھے گیا چلیا، تازے بندے ای گلستان رستام، آشیاں بر شاخ توبہ بستام۔ کہنے لگا میں انہاں دیاں ساریاں سندہ لپیٹ کے تو انہاں دے منہ تے ماریاں۔ میں کہا پھر؟ کہنے لگا مدینہ پاک جڑا راہ جاندہ سی نا چھوٹے جائے درخت ہوتے آشیانہ بڑھا کے میں یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، تو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، دو عالم سے کر دیا بے گانا دل کو، عجب چیز ہے لذت آشنائی۔ میں افلاک کا استادہ اسی نام سے ہے، اور نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے، دشت میں کوثار میں میدان میں ہے، بحر میں موج کی آغوش میں طوفان میں ہے، چین کے شہر مراکش کے بیابان میں ہے، اور پوشیدہ مسلمان کے ایمان میں۔ نام تو کلیوں کا تبسم بھی نہ ہو، اور چمن دہر میں بلبل کا ترنم بھی نہ ہو، یہ نہ ساکی ہو تو پھر میں بھی نہ ہو، خم بھی نہ ہو بزم توحید بھی دنیا میں نہ ہو، آوارہ و بے خان مائش، کبھی شاہ شہان و شیر مائش، کبھی میدان میں آتا ہے ذرہ پوش، کبھی عریانوں میں تیغ و سنائش، کبھی تنہائی کوہ و دمنش، کبھی سوز و سرور و انجمنش، کبھی سرمایہ محراب و منبر، کبھی مولا علی خیبر شکنش، لا بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب، گنبد آب گینا رنگ تیرے محیط میں حباب، عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ، ذرہ ریگ کو دیا تو نے طلوع آفتاب، شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود، فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، عقل غیاب و جستجو عشق حضور۔ اقبال قلندر لاہوری عجیب گل کر گیا، کہنے لگا تعویل کا پھندا کوئی صیاد لگا دے، پنجابیاں دے بارے اقبال کہندا تعویل کا پھندا کوئی صیاد لگا دے، یہ شاخ نشیمن سے اترتا ہے بہت جلد۔ کہنے لگا پنجابیاں دی اے مزاج ہے بھائی کوئی نوی گل کرے صحیح انہیں جھٹ پٹ کہنا وہ جو بادشاہ سنو تو سی رہے وہ جی سنو تو سی رہے صاحب دی گل انہوں سمجھ نہیں آئی، جڑا غزنی چل کے بابا ڈیرا لایا
سلطان الہند دی تبلیغ انہاں نو سمجھ نہ آئی، جنہاں پرتھوی راج دے اٹھا میں جا ڈیرا لایا، کیوں جی؟ خواجہ قطب الدین بختیار کاکی دی تبلیغ انہاں نو سمجھ نہ آئی، مجدد الفسانی دی تبلیغ انہاں نو سمجھ نہ آئی، بابا فرید دی تبلیغ انہاں نو سمجھ نہ آئی، امام احمد رضا بریلوی دی تبلیغ انہاں نو سمجھ نہ آئی، پیر میر علی شاہ دا انداز تبلیغ انہاں نو سمجھ نہ آیا۔ اے بات اقبال جڑی گل کیتی کہ تعویل کا پھندا کوئی صیاد لگا دے، کوئی نویں گل کرے صحیح، وہ کہن گے ویکھے جی، وہ ویکھے جی انہیں کوئی گل کیتی بادشاہ، انہیں کوئی گل کیتی، اور میں آکے چلیا گل ایک ہی ہوندی، ہاں جنت بھی لینے آئے تو چھوڑے نہ یہ گلی، ہاں اے تو کتوں سمجھا جڑا کوئی نواں تینوں راہ لائے تے تو دے پیچھے چل پاؤندا، جد گل رسول اللہ دی آ جائے تے سامنے تلوار بھی ہے دے۔ امام ابو مسلم خولانی نو جدو اسود انسی گرفتار کیتا تے اگ جلائی، تے اگ جلا کے تے آپ نے مشکاں بنن لگا، تے انہیں کہا ہاں جی کی کرن لگا؟ انہیں کہا اتشہد انی رسول اللہ، تو گواہی دینا کہ میں اللہ دا رسول ہاں؟ آپ نے فرمایا اے اگ میں پھر تو کی کرے گا جی میں تینوں نہیں گل کرنی؟ انہیں کہا تینوں اگ چھٹ دیاں گا۔ آپ نے فرمایا سن پھر اے ابو مسلم خولانی تیرے سامنے کھڑیا، ہن تو کی کہنا پھر کر؟ انہیں کہا تو گواہی دینا میں اللہ دا رسول ہاں۔ فرمایا کی بھونکی جا رہا؟ تو گواہی دینا کہ محمد اللہ دے رسول؟ فرمایا ہاں۔ کیوں جی؟ ہر ایک ہی سننے والا اس کو کیا پتہ کہ ابو مسلم خولانی نے کس سطح پر جا کر بات کی۔ انہیں دوبارہ پوچھا، انہیں کہا تشہد انی رسول اللہ، انہیں کہا تو گواہی دینا میں اللہ دا رسول ہوں؟ فرمایا انا ثم ما اسمع، کی بھونکی جا رہا؟ اے تیری بھونک بند نہیں ہونی، کی بھونکدا؟ انہیں پھر دوبارہ پوچھا تشہد ان محمد رسول اللہ، تو گواہی دینا کہ محمد اللہ دے رسول ہیں؟ فرمایا ہاں۔ تین واری پوچھن تو بعد انہیں آپ دی مشکاں بننے دی کوشش کی تھی، ہاتھ پیر تینوں آگے سٹنا ہے۔ فرمایا چھڑ آگے سٹنا ہے۔ کیوں سٹنا ہی؟ انہیں کہا تو میں نبی نہ مندا؟ فرمایا چھڑ دے پھر ہن اگ جانے یا نبی جانے۔ کیا جی؟ کیا کام کرن لگے نا نعت خان مولوی کہنے قبر جانے یا نبی جانے؟ میں کہا پہلے کام کر، ہاں پھر جی کیوں جی پھر قبر جانے یا نبی جانے۔ غازی علم الدین کو بعد پوچھا ایک حافظ صاحب قصور دے سن، انہوں نے کہا حافظ جی علم الدین آئے سن منکر نکیر؟ انہوں نے کہا کوئی نہیں آئے، ہاں پھندا گاڑے پوا کے میاں والی جیل ہسدیا ہسدیا پھر علم الدین کیا ہن قبر جانے یا نبی جانے۔ کام تو حضور دے دین دا کدی کیتا کوئی نہیں، ہاں حضور دے دشمناں نال تیری دشمنی، 70 سال ہوئے تو حضور دے دین نہ کھڑا نہ ہو سکیا، اے تے پتہ لگ جائے گا جلیا قبر جان تو بعد ایویں تو کہندا قبر جانے یا نبی جانے؟ میرے آقا فرمان کے 70 سال تیرے کو ٹائم ہی کوئی نہیں سی میرے دین واسطے، میرے دشمناں نال کھڑا ہوندا رہیا۔ قبر انج نہیں جانے قبر جانے یا نبی جانے، قبر تان جانے یا نبی جانے، حضور دا دین دا کم کر، پھر قبر جانے یا نبی جانے، پھر حشر جانے یا نبی جانے۔ کم تو حضور دے دین، میرے آقا نے پوچھ لیا قیامت نو، اقبال کلندر لاہوری کہنا لرزم ازدو شرم چو روز شمار، پرصدت آبروے روزگار، حرف حق حضرت ماں بردائی پس چرا پا دیگران سپردائی۔ اقبال کہنا جب قیامت دا منظر میرے سامنے آندا تے میں انج انج کمدا، میں کہا اقبال کیوں کمنا؟ کہنا جی رسول اللہ نے میں نو بلا کے پوچھ لیا کہ اقبال اور اس دین دی خاطر تے لوگاں میں ہتھے پتھر مارے، اس دین دی خاطر تے میں خندق دی مٹی چائی، اور اس دین دی خاطر تے میں خود 27 جنگاں وچ گیا، اس دین دی خاطر تے میرے نواسے دی گردناں کٹیاں گئیاں، اس دین دی خاطر تے میرے چاچے دا جگر تے کلیجہ کٹیا گیا، اس دین دی خاطر تے صدیق اکبر دے منہ تے جتیاں لگیاں، اس دین دی خاطر تے بلال نو کٹیا گیا، اس دین دی خاطر تے سمیہ دے ٹکڑے ہوئے، دس تو میرے دین دا کی اقبال کہندا پھر میں کی جواب دیاں گا رسول اللہ نے؟ کہنا میں تے شرم نہ مارے انج انج کمدا کہ حضور نے قیامت والے دن میرے کو پوچھ لیا، اسے کپڑے نہیں وٹ بھی میڑے نہ ہون پیر صاحب دے تے علامہ صاحب دے 20 قسم دے جبے پا کے تقریراں کرنیاں ہو رہے، مینوں جدوں بھی میں رونا ہوئے نا، رونا ویسے تو رونا جلدی مینوں نہیں آندا، لیکن جدوں میں رونا ہوئے نا تے راتی اٹھ کے اے حدیث میں پڑھنا کہ برا بن عازب کہندے رأیت رسول اللہ یوم الخندق، میں خندق والے دن رسول اللہ نو ویکھیا ینقل التراب علی ظہرہ، کہ حضور خندق دی مٹی اپنی پشت مبارک تے چک کے لے جا رہے سے۔ دس آئے مسلمانہ رسول اللہ اپنی پشت مبارک ہوتے مٹی چک کے لے جا رہے سے، تے فرمایا برکت واسطے ایک ٹوکرا نہیں سٹیا، 2 ٹوکرے حضور نے نہیں سٹے، حتی بارت تراب و بیاض بطنہ ہی،
हुजूर इतनी बारी जाके मिट्टी सुटी कि मिट्टी ने इतनी बारी उठ उठ के गर्दो गुबार ने हुजूर के जिस्म मुबारक में चुमया कि यहां तक कि आपके जिस्म की सफेदी गुम हो। इतनी बारी हुजूर मिट्टी चुक के सुटी। और जेड़े जाना देने वास्ते खड़े सन उन्हें कितनी बारी रोके होना, हुजूर असी जे हाजिर हां, साड़ियां गर्दना जे हाजिर हन, हुजूर असी जे मिट्टी चुकन वाले सन। कान अबू बकर व उमर यनकुलान तुराब फी सियाबिहिमा, अबू बकर और उमर भी टोकरा न मिले ते अपनी चादरां में मिट्टी चुक के ले जा रहे सन। दसो असा दीन का क्या कीता, जिथे चार बह जान कमीने कह देना छड्डो जी दीन ते कौन चल सकदा, ओ छड्डो जी। मैं आखा तू दीन दे वारिस है, दीन दे वारिस ते अबू बकर उमर दीन जिन्हें मिट्टी ये भी न क्या अबू अफजल उल खालिक ते मैं मिट्टी चावा। जाने सारा ने बदरो ओहद पर दरो, हुजूर के वास्ते से बदर विच भी जिन्हां कुर्बानियां दित्तियां ते हुजूर दा दिफा कीते उन्हां ते भी लखां दरूद ते सलाम। ते फिर जेड़े मैदान है ओहदे च अगे खड़ के हुजूर दे कटदे रहे, उन्हां नूं भी लखां दरूद ते लखां सलाम हुजूर दे वास्ते ना। इकबाल कलंदर लाहौरी अपने बारे गल कीती, कहता मुझको तो सिखा दी अफरंग ने जिंदगी, इस दौर के मुल्ला हैं क्यों नंगे मुसलमान। कहता मैनू तो उन्हें सिखाई बेदी, मौलवियों ने किया क्यों, अपने बारे उन्हें गल हमको नहीं उसने कहा। कहता मुझको तो सिखा दी अफरंग ने जिंदगी। इतना हुजूर दे नाल उन्हें मोहब्बत है कि क़यामत वाले दिन भी हुजूर दे सामने नहीं जाना चाहता। तो मैं इस काबिल ही कोई नहीं, इस वास्ते हज उमरे ते भी नहीं गया। वेखदे ही उन्हें रोज़ा रसूल नूं वेखदे ही दूरों वेखदे इकबाल शहीद हो जाना। फना फिर रसूल कुजा मकतब कुजा मैं खाना शौक, तू खुद फरमा मरा ई बे के आ बे। इकबाल खुद ये जी इश्क दी गल्लां कीतियां, कहता मैं खुद हुजूर दी बारगाह विच इत्थों बैठ इकबाल ने इस्तिगासा कीता, जा मकतब कुजा मैं खाना शौक, हुजूर तुसी मैनू फरमाओ मैं लिखां पढ़ावां मुअल्लिम बन जावां उस्ताद बन जावां और जनाब प्रोफेसर बन जावां या तुहाडे इश्क दी गल्लां करां। कुजा मकतब कुजा मैं खाना शौक, तू खुद फरमा मरा ई बे के आ बे। अजीब खिताब है, बा खुदा दर पर्दा गोयम बात गोयम आशकार। इकबाल कहता है अल्लाह से तो पर्दे में बात करता हूँ, हुजूर से आमने सामने बात करता हूँ। बा खुदा दर पर्दा गोयम बात गोयम आशकार, या रसूल अल्लाह पिन्हा तू पैदा है मन। कुजा मुक्तब कुजा मैं खाना शौक, तू खुद फरमा कि मरा ई बे कि आ बे। हुजूर मैं किताबां लिखा पढ़ा पढ़ावा या तुहाडे इश्क दीयां गल्लां करां, ऐ मेरे वास्ते चंगा काम है यानी आला अफजल काम है या ऐ, तो हुजूर ने फरमाया नहीं मेरे इश्क दीयां गल्लां। इसे वास्ते कहना ना साकी नाज पैमाना गुफ्तम हदीस इश्क बेबाकाना गुफ्तम, कहना मेरे कलाम में तुहानू कदी शराब ते शराबियां दी पीण पिणाण वालियां गल्लां नहीं नजर आनी, ना साकी ना अज पैमाना गुफ्तम। मैं कहा फिर कह की करना, कहना हदीस इश्क बेबाकाना, मैं हुजूर दे इश्क दी गल बड़ा बेबाक होके करना। मैं कहा क्यों, कहना शुनीदा मां च पाकाने उम्मत तुराबा शोकी रिंदाना गुफ्तम। कहना मैं सिद्दीक अकबर तो लैके गाजी इल्मुद्दीन तक इश्क दी गल इंज ही करके सुनी, मैं भी इंज ही करके कर। मैं नसार तेरे कलाम पर मिली यूं तो किसको जुबान नहीं, वो सुखन है जिसमें सुखन न हो वो बयां है, उनकी बातों की लज्जत पे बेहद दुरूद, उनके खुतबे की हैबत पे लाख। इकबाल कलंदर लाहौरी कहता है मुसलमान अपने दिल से पूछ मुल्ला से न पूछ, ऐ मुसलमान अपने दिल से पूछ मुल्ला से न पूछ कि अल्लाह के बंदों से क्यों खाली हरम हुआ। कहता है अपने दिल को पूछ यारा हरम काबा हरम नबी बंद क्यों है। ऐ मुसलमान अपने दिल से पूछ मुल्ला से न पूछ, अल्लाह के बंदों से क्यों खाली हरम हुआ। करोना दे नाम ते फिर इस्लाम नाल की हो रहा, अपने दिल को पूछ मुल्ला से न पूछ। गुलामी से बदतर है बेयकीनी। जदों खंदक वाल चले सन ना बनु कुरैज़ा वाल, तो उस वेले जिबरील आ गए सन, उन्हें क्या हुजूर तुसी गुलामां नूं कहो चलो सही, असी उन्हां दे किले एवें जाके हिला देंगे जिवें अंडा पत्थर दे मार के तोड़िया जाए, लेकिन गुलामी से बदतर है बेयकीनी। इकबाल कहता है नुक्ता तौहीद बयां में आ तो सकता है, लेकिन तेरे दिमाग में बुतखाना हो तो क्या कहें। जब ला इलाहा तुझे समझ ही ना आया, कह दी किसी से छेड़खानी नहीं करनी चाहिए, अपना काम करना चाहिए। मैंने कहा रसूलुल्लाह ने तो फरमाया ला इलाहा इल्लल्लाह, पूरी दुनिया ना टक्कर ले ली, सारी दुनिया आ गई हुजूर के खिलाफ, पूरा अरब जमा हो गया आ गया खंदक के मौके ते। उन्हें कहा जी तुसी किवें कहंदे हो कोई महबूद नहीं, असी तो घर घर अपने बुत बनाए, घर घर महबूद, तुसी किवें कहंदे। नहीं जी नहीं, बिल्कुल अपना काम करो, किसी को छेड़ना नहीं चाहिए। मैंने कहा हुजूर तो पूरी दुनिया ना टक्कर ले। इकबाल कहता तू ज़रब हरब से बेगाना हो तो क्या कही। इकबाल कहता जिहड़ी लज्जत ज़रब ते हरब विच है ना, अगर साहिब हंगामा रहो मिंबर मेहराब तो दी बंदा मोमिन का मौत है या खाब। इकबाल कहता जी मिंबर ते मेहराब, मेहराब किहदे कोल बनया, मौलाना हरब कोल है। मेहराब है जिहड़ा है ना, इहदा मादा हरब है, हरब का माना जंग है, ये हरब कोलों बनया।
تے جتھے جنگ دیاں گلاں ہوڑیاں کہندے نہیں نہیں امن کی بات کرو. میں آکھا تو محراب وچ بہندا کیوں نہیں؟ محراب جدوں بنے ہی حرب کولے محرب مہربان محارب و محارب محربۃ محربتان محارب و محاربۃ محراب بڑی جگہ حرب دی. اے حلقہ درویشاں مرد خدا کیسا. اقبال کہندا حلقہ درویشاں مرد خدا کیسا جس کے گریباں میں ہو ہنگامہ رستا خیز. اقبال کہندا چلیا وہ دسا وہ مرد خدا کیسا جس کا ہر لمحہ ایک نئی چال ہے. اے حلقہ درویشاں وہ مرد خدا کیسا ہو جس کے گریباں میں ہنگامہ رستا خیز. جی ہر ویلے کوئی نویں گل ہو این کرنا ہے جی این کر دینا جناب این کر دینا. کدی بدر ہوئے کدی احد ہوئے کدی خندق ہوئے کدی حنین ہوئے کدی قادسیہ ہوئے کدی یرموک ہوئے کدی جناب کربلا ہوئے ہاں جی کدی جناب با یزید مستامی ہوئے کدی جناب شہاب الدین غوری ہوئے کدی محمود غزنوی ہوئے کدی طارق بن زیاد ہوئے کدی موسیٰ بن نصیر ہوئے کدی یوسف بن تاشفین ہوئے. اے حلقہ درویشاں وہ مرد خدا کیسا. وہ مرد خدا ہے جو لوگوں کہتے نہیں کسی کو کچھ نہیں کہنا. کہتا اقبال کہتا مرد خدا وہ ہے جو ہر لمحہ اسلام کی ایک آن اور شان کی آگے کی بات کرے. وہ جس کے گریباں میں ہنگامہ رستا خیز. وہ کہتا جے دے وچوں چنگاریاں اٹھن پوچھی ہے تو نے امامت کی حقیقت مجھ سے ہاتھ تجھے میری طرح صاحب اسرار کرے. اے وہی تیرے زمانے کا امام برحق جو تجھے حاضر و موجود سے بیزار کرے. موت کے آئینے میں دکھا کر تجھے رخ دوست کہ اے راہ جڑا جاندا ہے لیکن ہے سارا موت والا. کیوں جی یہ سفر ہے کوہ جانا یہ سفر ہے کوہ جانا. محبوب کی گلی کی طرف یہ سفر ہے کوہ جانا. تو کیسے قدم قدم بلائیں صلو